मजीद अच्छे गाने सुनने के लिए हमारे चैनल लली हसन को सब्सक्राइब करें। शुक्रिया। जे आमना हाउ दसावे आ मैं गलियां ता सजा लिया तेरे राह ते जे फूल के नंता अखी नहीं बिठा लिया। शहीद मेरी हसरत है जे आकिब तू तवीज होंदो मैं दिल दी पाक तख्ती विच खुदा दी सौ मढ़ा लिया। तुहाडे ذوق نو ملوز خاطر رکھدے ہوئے ہر ذوق دے بندے تشریف فرمائن نہایت نفیس دوستاں دی نظر چند منٹ دی حاضری اپنے استاد شورا تو اجازت لیندے ہوئے نہ ہس میری غریبی تے تو ہس آسام کے رکھی تھوڑا جا ذہن نال جگاونا ہے نہ ہس میری غریبی تے تو ہاسا سانب کے رکھی ہمیشہ بخت نہیں راندے دلاسا سانب کے رکھی میں جھولی اڈ کے پن لیساں میں جھولی اڈ کے پن لیساں جے کھس بیٹھا تو تروڑی نہ او کدی پننا نہیں پائے ویندا اے کاسا سانب کے رکھی جناب محترم تاج بٹی صاحب اور بالخصوص ہاشمی صاحب دی نظر کہ ایک جناب ڈاکٹر محمد صدیق صاحب ایک تخت نشین دی بے رحمی صدراں دی دار تے لکھنی پئی بھائی جان امانگا کس لا میں لگ گیا یار تسلسل ٹوٹ جاندہ ایک تخت نشین دی بے رحمی تاج صاحب ایک تخت نشین دی بے رحمی صدراں دی دار تے لکھنی پئی پت جھڑ دے دور دے شاعر نو ایک غزل بہار تے لکھنی پئی ڈاکٹر محمد اقبال صاحب ریاض غنفر پت جھڑ دے دور دے شاعر نو ایک غزل بہار تے لکھنی پئی اور قسمت احساس دے پھلاں دی قسمت احساس دے پھلاں دی او درد خار تے لکھنی پئی پر درد کہانی ہنجواں دی زخمی رخسار تے لکھنی پئی یار پر درد کہانی ہنجواں دی زخمی رخسار تے لکھنی پئی اور نہایت توجہ کہ دکھ دل دا دل وچ رہ جاوے دکھ دل دا دل وچ رہ جاوے دل پھٹن دا عقب ہول ہوندا اے زندان دی تلخی قیدی نو لو نال دیوار تے لکھنی پئی یار نہ سمجھے تو تیری اپنی مرضی مہربانی بھائی جان بھائی عمر دراز صاحب کی کوئی ضرورت نہیں تھوڑی دعا دی میرے واسطے بہت بڑا انعام ہے بہت مہربانی میرے لفظ ضائع نہیں کرنے قبلہ ہاشمی صاحب ابرار صاحب میرے دل دے ملک دا مہاراجا میری سکھ دا راج کمار بھی تو جناب ملک سعید صاحب میرے دل دے ملک دا مہاراجا میری سکھ دا راج کمار بھی تو میری جت بھی تو میری ہار بھی تو میرا کل دا کل سنسار بھی تو میری لگن بھی تو میرا وچن بھی تو میری چاہت دا اظہار بھی تو میرے ہوٹھاں دا مسکار بھی تو میری پلکاں دا جمکار بھی تو بچپن دا سانگے دار بھی تو زندگی دا بانگے دار بھی تو غم خار بھی تو من ٹھار بھی تو میری اکھیاں دا اتبار بھی تو اور تیرے نال ان عاقب دو سانگے ذہن جگاونا ہے تیرے نال ان عاقب دو سانگے دوویں سانگے ملک تو وکھرے ہیں اور تیرے باجو کس نو دکھ دسیے ساڈا یار بھی تو سردار بھی تو تیری شکل نو ویکھ کے ہر ویلے پیندے ہاں نو ٹھڈ وتے اسے تیری اس بھائی دا اپنا سٹیشن ہی خراب ہے باؤ مہربانی کر یار اگر تو سنے نہ آیا تو سن نہیں تو سانو آخ سی
انج ہویا نا بھائی جی بھائی نہیں تو نواں بالکل نواں لطیفہ سننا کسے قوم دے دو بندے آن میں قوم دا تعین نہیں کریں دا ادو میں پیو پوتر بھول ہی پائے گئے شام دا ٹائم ہوا نا تم پیو پوتر نو پہ آکھے میرا پوتر شام ہو گئی ہے بھولی تو رب تو پائے گئے تھوڑا آرام دے تو گھر وگ جاویں This video uploaded by Ali Hassan. یہ تو ان جی رب تو بھولی پائے گئے ہیں بہرحال جی جی میں سنیں پیا تھوڑا جہا اگر ذہن ملا ہوا تو بڑا مشاہرہ بن جائے لیکن تھوڑا مزاج نہیں بن رہا تھوڑی نظر بالخصوص سامنے والے دی نظر جھوٹھی وفا دا پجاری ہمیں ڈاکٹر اقبال کہیں جھوٹھی وفا دا پجاری ہمیں جیڑا خود پھنس گیا وہ شکاری ہمیں جیڑا خود پھنس گیا وہ شکاری ہمیں اور جیندہ جوٹی مخالف دی دھڑ کر ونجے او نصیباں دا ہریا جواری ہمیں جیندہ جوٹی مخالف دی دھڑ کر ونجے او نصیباں دا ہریا جواری ہمیں میں جو شاہ مخاباں دی جاگیر دا میرے روح نو سیلانی دا نام مل گیا میں جو شاہ مخاباں دی جاگیر دا میرے روح نو سیلانی دا نام مل گیا نال ویلے دے سوچاں دا رنگ بدلیا بچپنے نو جوانی دا نام مل گیا بڑھا دیتی ہیں نہ جانے عمروں کو کتابیں کیوں میں چھوٹا تھا مگر سر پہ کئی صدیوں کا سایہ تھا نال ویلے دے سوچاں دا رنگ بدلیا بچپنے نو جوانی دا نام مل گیا تر پیوم میں تھکیڑے دے فٹ پاتھ تے بٹی صاحب تر پیوم میں تھکیڑے دے فٹ پاتھ تے مینو ہستی دی پستی اجے یاد ہے او دی دھوپ نو میں چھاں وانگو لوندا ودا او غریباں دی وستی اجے یاد ہے یار او دی دھوپ نو میں چھاں وانگو لوندا ودا او غریباں دی وستی اجے یاد ہے اور بٹی صاحب ہاشمی صاحب نہایت توجہ او غریباں دی وستی اجے یاد ہے جد غریبی دے چنگل چوہوم رہا جد غریبی دے چنگل چوہوم رہا مینو محنت دا مٹھڑا سمر مل گیا میرے کاسے دے وچ بانے اٹی بھی نہ مینو پورے دا پورا مصر مل گیا ہاشمی صاحب جد غریبی دے چنگل چوہوم رہا مینو محنت دا مٹھڑا سمر مل گیا میرے کاسے دے وچ بانے اٹی بھی نہ مینو پورے دا پورا مصر مل گیا لکھاں چند ورگے چہرے میرے ہم سفر جاگے لکھاں چند ورگے چہرے میرے ہم سفر لکھاں مخلص ویراگی تے ہمراز ہن میرے دشمن بھی جھک کے سلامی کرن مینو باں بیلیاں دے بڑے ناز ہن میرے دشمن بھی جھک کے سلامی کرن مینو باں بیلیاں دے بڑے ناز ہن اور اپنے فن دی ریاست دے دربار وچ ہم میں سخن کوئی بشر آ گیا اپنی فن دے ریاست دے دربار وچ ہم میں سخن کوئی بشر آ گیا او دے وینا دے وچ اتنی تاثیر ہا او دے وینا دے وچ اتنی تاثیر ہا یاد مینوں بھی اپنا سفر آ گیا یاد مینوں بھی او دے وینا دے وچ اتنی تاثیر ہا یاد مینوں بھی اپنا سفر آ گیا دھڑکنا منتشر ساوی بے ربط ہن دھڑکنا منتشر اور میرے صدق دی نازک بلبل دا انج چن مجبوریاں تن چھڑے آئے واللہ با خدا میں آخری سنا کے اتو کدی نہیں سنایا لیکن مجبوراً سناونا پہ بمدا ہے کہ میرے صدق دی نازک بلبل دا انج چن مجبوریاں تن چھڑے آئے مینو زندگی دے ایک تلخ تجربے کر زندگی تو بدزن چھڑے آئے اور میں جو بخت دا عقب خالی جاما میں جو بخت دا عقب خالی جاما تائیں امر خدا دا من چھڑے آئے جو ایک بشر ہٹا کے ہوٹھاں تو مینو قد وچ مار کے بن چھڑیا
वस्सलाम। मजीद अच्छे गाने सुनने के लिए हमारे चैनल लली हसन को सब्सक्राइब करें। शुक्रिया।